ادیائے نعت پیش کرنے کے لیے تشریف لاتے ہیں جناب محترم علی حسن مری طاہری صاحب تشریف لائیں, ادیائے نعت و منقبت پیش کریں. صلی اللہ علیک یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. مدینے پاک میں گھڑیوں و مدینے پاک میں گھڑیوں گزارن خوش نصیبی میلن رے نہارن خوش نصیبی مدینے پاک میں گھڑیوں گزارن خوش نصیبی مدینے پاک میں گھڑیوں گزارن خوش نصیبی کھڑی میلن رے نہارن خوش نصیبی. رسول اللہ ہزار دسی تھن تر دکھ دل جا دسی تھن تر دکھ دل جا پڑھی سلوا تسینی کے پڑھی سلوا تسینی کے وجارن خوش نصیبی کھڑی رے نہارن خوش نصیبی. منارن جو کسی من در اچے تیر اکھے راحت اچے تیر اکھے راحت اتھن سہار مسوہنے اکھے اتھن سہار مسوہنے اکھے بہارن خوش نصیبی کھڑی نینن کے نیلن رے نہارن خوش نصیبی. تھدے پانی سجو گڈھیوں بھرے بیہا غلامن جا بھرے بیہا غلامن جا پریا جے پا روارن کے پیارن خوش نصیبی کھڑی نینن کے نیلن رے نہارن خوش نصیبی. کندو قادر تجھے قسمت سگوئے تیری سے عربی دے سگوئے تیری سے عربی دے جسی در دل برا جاؤ جسی در دل برا جاؤ دل کھتارن خوش نصیبی کھڑی نینن کے نیلن دے نہارن خوش نصیبی کھڑی نینن کے نیلن دے نہارن خوش نصیبی. صلی اللہ علیک یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. جب پیر لیا تو ڈرنا کیا جب پیر لیا تو ڈرنا کیا